لندن وسدے منے پرمنے پنجابی ادیب امین ملک ہوراں دے اعزاز وچ بھلیکھا گروپ تے پنجابی یونین نے خصوصی بیٹھک دا پربندھ کیتا، جیہدے وچ ماں بولی نال پیار کرن والیاں نے رلت کیتی۔ سجنو تے مترو، اج دا ایہہ چھوٹا جیہا اکٹھ ساڈے لندن چ وسدے بہت ہی وڈے ڈرامہ نگار، کہانی کار، شاعر اور اس توں ودھ کے اک بہت ہی پنجابی کمٹڈ انسان، جنہاں دی اسی دوستی تے فخر محسوس کر سکدے ہاں۔ اور میں سمجھنا کہ لندن وچ رہ کے پنجابی زبان دی گل کرنی، پنجابی کلچر دی گل کرنی بہت وڈا کم ہے۔ میں اگے وی عرض کرنا ہوندا کہ پنجابی تے گھاٹے دا سودا ہے، اور جیہڑے لوک پنجابی واسطے کم کردے نیں، اوہ انتہائی قابل فخر نیں۔ اوہناں چوں اک بہت وڈا ناں امین ملک دا ہے۔ ساڈی اج خوش قسمتی ہے کہ اوہ پاکستان تشریف لے آئے تے اساں اوہناں نوں گزارش کیتی کہ اوہ بھلیکھا ٹی وی دے دفتر تشریف لیاؤن تے چند لمحے ساڈے نال گزارن۔ میں اوہناں دا بہت مشکور تے ممنون ہاں کہ اوہ ساڈی دعوت تے تشریف لے آئے۔ اچھا، اوہناں دے نال جیہڑے ساڈے کول، ساڈے سدے تے تشریف لے آئے، اوہناں چوں صحافت وچ بہت وڈا ناں ہے شہزادہ ذوالقرنین دا۔ Most welcome. جی سی یونیورسٹی توں کلیان سنگھ جی تشریف لے آئے، اسی اوہناں دے بہت مشکور تے ممنون ہاں۔ شعبہ پنجابی اسلامیہ college they had of the department doctor professor آباد نبیل شاد صاحب تشریف لے آئے، اسی اوہناں دے مشکور ہاں۔ تے باقی تمام دوست جیہڑے ساڈے سدے تے آئے، اسی اوہناں نوں جی آیاں آہنے۔ پنجابی نثر وچ تے ناول نگاری وچ اگر امین ملک دا ناں کڈھ دئیے تے باقی کجھ وی نہیں رہندا، اور میں سمجھنا کہ بہت وڈا اوہناں واسطے اعزاز ہے۔ گل بات کرن والیاں آکھیا کہ امین ملک ہوراں پنجابی نثر نوں نواں رنگ دتا ہے۔ امین ملک صاحب، میرے فادر دا نام ہی امین ہے اور رویل دے وچ میں ایہناں دی شاعری بہت زیادہ پڑھی۔ میری اج ایہناں دی پہلی ملاقات ہے۔ میں بہت ساریاں جگہ تے رپورٹنگ کیتی، ایہناں نال ملی وی۔ فیر کانفرنس دے جیہڑے مسودے ہوندے سن، جیہڑے بک دی شکل وچ آنے ہوندے سن، اوہ ریکارڈ کیتے جاندے سن تے میں رویل وچ بیٹھ کے کناں نال لا کے تے میں اوہ سندی ساں، ایہناں دی آواز اور باقی وی فخر زمان اور باقی ساریاں دے جنہاں دے مسودے ہوندے سن، اوہ فیر میں ری رائٹ کردی ساں، مطلب لکھدی ساں سن کے۔ تے ایہناں دی شاعری اور کتاباں اور پنجابی دی جیہڑی خدمت ہے، اوہ بہت زیادہ سراہن یوگ ہے۔ اسی بہت مان کردے ہاں ایہناں تے۔ اور میرے کول لفظ نہیں ہے اس طرح دے کہ میں، لیکن اسی بہت زیادہ عزت کرنے ہاں کہ ایہناں نے پنجابی دی جس طرح خدمت کیتی ہے پردیس دے وچ بیٹھ کے، اسی شاید ایتھے بیٹھ کے وی نہیں اس طرح کر سکے۔ تے پردیس دے وچ روٹی کمانا اینا اوکھا ہو جاندا ہے تے کتھے تسی اپنی ماں بولی دی خدمت کرو اور اوہنوں اینا مس کرو کہ تسی اپنی شاعری دے وچ اوہدیاں جیہڑیاں نیں محبتاں اور اوہدیاں چاہتاں اور اوہدا رنج کرنا اور اوہدا وچھوڑا جیہڑا ہے، اوہ تہانوں اینا تنگ کردا ہے کہ تسی اوہنوں چھڈ ہی نہیں سکدے تا زندگی واسطے۔ تے رب ایہناں نوں ہور حیاتی دے اور اسی ایہناں دے زیر سایہ کم کردے رہیے۔ امین ملک جنا کم کوئی نہیں کر سکیا، خاص طور تے اس پنجاب دے وچ جنے وی وسدے ہن۔ میں یونیورسٹی توں ہاں خود وی، اور فیر اس توں علاوہ شروع شروع دے دیہاڑے ساڈے ایہناں دے گھر دے چکر، آپاں نال ملنا، آپاں نال بیٹھنا کٹدے رہے۔ ایہناں دے پروار نال بہت ساڈی سانجھ رہی ہے۔ کجھ پروار ننکانہ صاحب بیٹھے ہوئے نیں، کجھ ایتھے بیٹھا ہویا۔ اور فیر اس توں علاوہ فیر اک ایہہ ہے کہ میں زیادہ تر ایہناں نوں پڑھیا ہندوستانی پیپراں توں، پاکستانی پیپراں چوں میں نہیں پڑھیا۔ اج وی اوہناں دی گل ایہہ ہے کہ میں اوہناں نوں اوتھوں ہی پڑھیا۔ اور جیویں جیویں اوہناں دا شروع ہوئی ہے کم، تیوں تیوں نکھار آندا گیا۔ ہن تے انج لگ رہیا ہے کہ جیہڑا ہے امین ملک دے ناں دے اتے اخبار وکدے آ، اس گل دے وچ کوئی شک نہیں کہ اوتھے سارے اخبار دے وچ جس جس دے وچ چھپدا ہے، سویرے لوک پچھدے نیں کہ امین ملک جی دا آیا آرٹیکل، تے فیر لیندے نیں اخبار۔ اوہناں دی شخصیت اتے وی گل بات کیتی گئی تے بہت سارے اجیہے سچ ساہمنے آئے جنہاں توں اوہناں دا قاری جانو نہیں۔ امین ملک بلا شک و شبہ اک کوڑا انسان اے۔ اگر تسی ایہہ سمجھو کہ بہت مٹھا اے تے تہاڈی غلط فہمی اے، اوہ اپنے معاملات وچ بڑے کلیئر۔ اور میں سمجھنا کہ اوہ کوڑا وی ایس لئی اے کہ اوہ سچا اے۔ شاید جھوٹا ہوندا، دنیادار ہوندا تے ساڈے ورگا ساریاں نال ای ہس ہس کے گلاں کرن آلا تے پیار نال ساریاں دے دلاں چ گھر کرن آلا ہوندا۔ اوہ اپنی سچائی دی وجہ توں بڑا کوڑا اے۔ کجھ دن پہلے میں ہس رہیا ساں کہ اک اخبار چندی گڑھ دا، جیہڑا ملک صاحب نوں، یعنی ہر سال اوہ انڈیا دا شاید سب توں وڈا ایونٹ ہوندا اے، جس دے وچ اوہ ملک صاحب نوں ایز اے چیف گیسٹ بلاندے نیں۔ مینوں وی انویٹیشن آیا، ملک صاحب دے نال گل بات ہوئی، ایہناں نے کہیا شاہ جی لازماً پہنچنا اوتھے۔ اسی بڑے خوش ساں کہ چلو، نال میں ایہناں نوں دسیا کہ ایس ویلے ساڈے ملکی حالات ایسے نیں کہ ویزے لئی شاید پرابلم ہووے۔ تے اپنی سچائی دے مطابق امین ملک اونج دا ای کوڑا اوتھے وی نکلیا۔ اوہنے نہیں پرواہ کیتی کہ اوہناں دے کولوں مالی فائدہ اے، اوہناں دے کولوں شہرت دا فائدہ اے، پر جو جو ایہہ اپنیاں خوبیاں دے جوہر اوتھے وکھا سکدے سن، ایہناں نے اوہ وکھائے۔ اور میں سمجھنا کہ امین ملک دی ایہہ وی خوبی اے کہ اسی اج تک ایہناں دے نال جڑے ہوئے آں، ایہناں دی قدر کرنے آں، ایہہ ساڈے دلاں دے وچ وسدے نیں، کیونکہ اک سچے تے کھرے انسان۔ اس موقع تے اوہناں دی نویں تخلیق اتھری وی زیرِ بحث آئی۔ ایہہ اوہ ناول اے جیہنوں جدید پنجابی ادب دا شاندار حوالہ قرار دتا جا رہیا اے۔ میری ایہہ غلط فہمی سی کہ میں نثر تے کلیسک جیہڑا ساڈی پنجابی دی بہت رچ اے، بہت کجھ اے نظم جیہڑی اے، لیکن نثر دے وچ سانوں ناول جیہڑا اے اوہ کتے پچھے اسی دور تک ویکھیے تے کوئی بہت وڈا ناول نظر نہیں آندا۔ اتھری دیکھیا، پڑھن دی کوشش نہیں کیتی، اوہنے مجبور کیتا کہ اوہنوں پڑھیا جائے۔ خاص طور تے بعض اوقات جدوں ناول ذاتی حوالے نال لکھیا جاوے تے کردار کہانی دے اتے غالب آ جاندا، لیکن اتھری دے وچ کسے وی تھاں تے کردار نے کہانی دے اتے جیہڑا اے قبضہ نہیں فرمایا۔ دونوں بالکل نال نال دو کناریاں دی طرح چلدے رہے اور سوہنے جملے، جس طرح دو کناریاں دے وچ اک وگدا دریا یا اک وگدے پانی دی طرح، آبشار دی طرح، اوہ وی نال نال سانوں اپنی مٹھاس دا، اپنی جیہڑی اے ساڈی پیاس اک قاری دے طور تے بجھاؤندے رہے۔ تے جتھوں تک امین ملک صاحب دی شخصیت تک پہنچنا، میں سمجھنا کہ اوہناں دا کوڑا ہونا یا دوستاں دا کہنا کہ بڑے کوڑے نیں، ڈاڈھے جیہڑے نیں اوہ سخت مزاج وی نیں، لیکن میرا خیال اے کہ ماں بولی نال یا اپنی زمین نال، اپنی رہتل نال جڑے ہوئے لوک جیہڑے نیں، اوہ کوڑے وی ہون تے مٹھے ہوندے نیں۔ باقی گلاں جیہڑیاں نیں اوہ جیہڑے نیں اوہ ایہناں دے اتے شہادت بٹ صاحب دی جیہڑی اے، جو جس قسم دی گفتگو میں سن چکیا ہاں، اوہ تے اتھری توں وی اگے دا اک ناول بندا اے۔ اوہدے چ باقی بھائی کلیان ہوراں نے گل کیتی، بہت سوہنی گل کیتی۔ ڈاکٹر صاحب نوں سننا اے کہ امین ملک صاحب نوں پڑھ تے لیا تے سننا باقی اے۔ تے اوہ ہن اج سنو گے انشاءاللہ۔ کھرا کھرا وی ہووے تے فیر وی اسی حاضر ہاں، کیونکہ ایہو جیہے دوست، ایہو جیہے وڈے، ایہو جیہے بزرگ جیہڑے نیں، اوہ لکھدے رہن، بلکہ ایہہ ایہناں دا سایہ پنجابی دے سر تے قائم رہے تے اوہ ساڈا مان وی تے ساڈا سارا کجھ۔ تے باقی بٹ صاحب اگے جیہڑے بہت شکریہ۔ امین ملک ہوراں گل بات کردیاں اپنی ادبی زندگی دے تجربات بیان کیتے تے آکھیا کہ اوہناں نوں ہر تھاویں خوب عزت ملی اے۔ ایہہ رویل، ایہدے چ کوئی شک نہیں کہ مینوں اس رویل نے پنجابی دے اتے لایا، لیکن اس توں پہلاں میں اک پنجابی کر چکا ساں کہ جدوں میری ماں فوت ہو گئی تے میں اوتھے ساں تے میں روندا ساں تے میری بیوی نے کہیا کہ توں لکھن والا ایں، لکھ سکدا۔ تے رو نہ، تھلے چل جا، قلم لے تے لکھ۔ اوہ دن میں لکھیا میری ماں تے لکھیا پنجابی چ، کتھے جا کے سوں گئی ایں ماں آ جا، کدی مینوں توں جان آکھدی سیں، اج کلپدی اے تیری جاں آ جا۔ ایہہ لمی آ، مینوں شاعری ولوں نہ کجھ آکھیو، میرے کول شاعری دا کجھ نہیں ہیگا تے میں شاعر وی نہیں۔ جیہڑا بندے نے کوئی بے استادا نس بھج کے 10ویں پاس میں کیتی اے، نہ میں لٹریچر پڑھیا اے، نہ میں شاہ برام پڑھیا اے، نہ میں بادشاہ پڑھیا اے۔ میں جو کیتا حق دے ہک دے زور کیتا اے۔ تے مینوں کوئی بندہ نہ آکھے بئی بہت وڈا عالم فاضل ہاں، لیکن اک مان اے کہ میں بہت وڈا پنجابی ہاں۔ مینوں ایہہ وی نہ کوئی آکھے کہ ایہہ جی بڑی پنجابی دی خدمت کر رہیا اے۔ اوہ جیہڑی ماں اپنے اکلوتے بچے نوں رات جگاؤندی، سماؤندی، پوترے بدلدی، ددھ پیاؤندی تے کہندی اے ماں اپنے پت دی بڑی خدمت کر رہی۔ اوہ، اوہ تے مجبور اے، خدمت کاہدی کر رہی اے؟ She has to do it. اوہنوں کرنا پئے گا۔ میری مصیبت، میرا بچہ اے پنجابی، میرا ددھ پیندا بچہ اے پنجابی، میں ایہدی خدمت نہیں کر رہیا، مینوں کرنی پے رہی اے۔ میں ایہدے بغیر نہیں جی سکدا، اس زبان توں بغیر۔ میں ایہدے لئی جیونا اے۔ میں جنا چر جیوں، میں سردار، مینوں دنیا دے جیہڑے اوتھے ڈاکٹر تے پروفیسر جیہڑے سردار نیں نا، اوہناں دا جی کرے تے مینوں گولی مار دین۔ لیکن جیہڑے میرے ورگے چھوٹے لوک نیں، اوہ آہندے نیں، "امین ملک، میرے پنج بچے وی مر جان، اللہ تینوں کچھ نہ ہووے۔" اک کہندا، "امین ملک، مینوں زندگی چ حسرت رہے گی کہ میں تیرے پیراں دی مٹی متھے نوں لاؤنا چاہندا۔" رات دے 12-1 وجے ہوندے نیں تے کڑی کسے دا ٹیلی فون آندا ہاسٹل دے وچوں، یونیورسٹی چوں، رو رہی ہوندی اے تے آہندی اے، "امین جی، میں پڑھ کے ہٹی ہاں، جی کردا تیرا موڈھا ہووے تے رج کے رو لواں۔" اور روئیاں نیں، جینتی پور گیا، جینتی پور ہن وی اک کڑی چنگی بھلی ٹیچر وچاری پڑھاؤندی تے میں کہیا، "ایہنوں کوئی دکھ اے؟" آہندا، "کوئی دکھ نہیں، تیریاں گلاں سن کے تیرے موڈھے نال لگ کے رو گئی۔" بھلیکھا گروپ تے پنجابی یونین نے لکھاریاں نال بیٹھک دا جیہڑا سلسلہ شروع کیتا اے، ایہدے وچ ماں بولی دے وڈے لکھاریاں نوں انج ای مان، محبت تے سلامی دتی جاندی رہے گی۔